نبی دا عمرہ لگانا او کلمہ نبی دا عمرہ لگانا اے پردھا پڑھے دا اے حسن نمانا او کلمہ نبی دا کلمہ نبی دا عمرہ لگانا او کلمہ نبی دا عمرہ لگانا اے پردھا پڑھے دا اے حسن نمانا او کلمہ نبی دا کلمہ نبی دا عمرہ لگانا او کلمہ نبی دا عمرہ لگانا اے پردھا پڑھے الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین قائد الغر المحجلین نور الاولین والآخرین وعلى آله الطيبين الطاهرين الهادين المهديين وأصحابه الصديقين الصادقين الراشدين المرشدين وعلى أولياء أمته وعلماء ملته أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. صدق الله مولانا العظيم. بآواز بلند درود و سلام پڑھیے. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. ایک بار پھر پڑھیے. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. اللہ تعالی جل شانہ ہم سب کی حاضری قبول و منظور فرمائے. آستانہ عالیہ پیر طریقت واقف اسرار محبت تاجدار اہل نسبت و اہل محبت حضور قبلہ خواجہ غلام حسن سواگ رحمت اللہ تعالی علیہ. آپ دے عرس مبارک دی اس بابرکت تقریب میری حاضری اور آپ دی تشریف آوری اللہ تعالیٰ قبول و منظور فرماوے. اور اس آستان کو تا روز محشر آباد اور شاد رکھے. حضور قبلہ صاحبزادہ پیر طریقت یادگار اسلاف صاحبزادہ خواجہ احمد حسن صاحب دامت برکاتہم العالیہ آپ دا اور جملہ صاحبزادگان دا اللہ تعالیٰ سایہ نعمت سلامت رکھے. جناب محترم عالم باعمل حضرت علامہ صاحبزادہ پیر افتخار الحسن صاحب دامت برکاتہم العالیہ آپ دے عنایت اور نوازش آپ دے حکم اور ارشاد تے بحیثیت طالب علم دے حاضری ہے. مختصر گزارشات ماہ ربیع الاول شریف اور ماشاءاللہ حضرت علامہ مولانا قاری اللہ بخش مہروی صاحب میرے برادر عزیز حضرت علامہ مولانا قاری صابر حسین صاحب اور اس
آستان دے جامعہ دے استاذ گرامی قبلہ علامہ صاحب مفتی صاحب بھی تشریف فرما ہیں۔ آغاز گفتگو بغیر کسی تمہید دے حبیب بن مالک بن عوف المازنی الجمنی 20,000 گھڑ سوار بندے دا لشکر گن کے مناظرے واسطے مکے آیا کھڑا ہے۔ سونے دی کرسی تے بیٹھے ریشم دا لباس پاتا ہوئے سر تے دستارے جس ہیرے اور جواہرات ہیں، سہن حرم ہے، مکہ مکرمہ ہے، کعبہ معظمہ ہے۔ حبیب بن مالک کانا تہودا پہلے یہودی ہے، یہودیاں دا بڑا عالم ہے، وتنصرا پھر نصرانی تھی گیا، نصارہ دا بڑا عالم ہے۔ ہون ان دا تعلق کسی مذہب نال نہیں، دنیا دی کوئی کتاب اس وقت تک ایسی نہیں ہے جڑی این نہ پڑھی ہوئے۔ تمام علوم جڑے اس وقت موجود ہیں انہاں تے دسترس رکھن والا وَلَهُ مِنَ الْعُمَرِ 140 سَنَةً 140 سال عمر ہس۔ سہن حرم وچ سونے نال مناظرہ کرنے واسطے آئے۔ جناب دی توجہ میری طرف ہے، ایک بار جا کے فرماؤ تو سبحان اللہ۔ اس مناظرے دی ابتداء وچ آکھن لگے کہ یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، جتنے نبی آئے انہاں کو کوئی نہ کوئی معجزہ ہے، ہر نبی معجزہ گھن کے آئے۔ اگر تسا نبی ہی وے تو تسا کیا گھننا ہے ہو؟ مختصر سوال کیتے سے ہر نبی کل معجزہ ہے، تسا کیڑا معجزہ گھننا ہے ہو؟ سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یا حبیب انت تعلم ان نوحا علیہ السلام کانت دلالتہ السفینہ، نوح علیہ السلام دا معجزہ ہے کشتی دا تیرنا، وَأَنَّ ابراہیم علیہ السلام کانت النار علیہ بردن وسلاما، ابراہیم علیہ السلام دا معجزہ ہے چیخے دا گلزار ہونا، وَإِسماعیل فدا بذبح عظیم، اور اسماعیل علیہ السلام دا معجزہ ہے چھری تلو زندہ اٹھنا، وَيونس علیہ السلام التقمہ الحوت، یونس علیہ السلام مچھلی دے پیٹ چلے گئے، وَلَبِسَ فِي بَطْنِهِ 40 يَوْمًا، 40 دن تک مچھلی دے پیٹ چ رہ گئے، اخرجہ اللہ سالمن، پھر اللہ نے انہوں کو مچھلی دے پیٹ چ زندہ باہر کٹھا۔ اور وداود علیہ السلام کانت دلالتہ کلام الطیر، داود علیہ السلام دا معجزہ ہے پرندہ نال کلام کرنا، ولی سلیمان الریح غدوها شہر ورواحها شہر، سلیمان علیہ السلام دا معجزہ ہے ہوا کو مسخر کرنا۔ فرمایا وَإِنَّ مُوسَى علیہ السلام کانت دلالتہ العصا، موسیٰ علیہ السلام دا معجزہ ہے عصا۔ فرمایا حین ضرب البحر، جلے انہا عصا مارا دریا دوتے، اغرق اللہ عدوہ، اللہ نے انہا دے دشمن کو غرق کر چھوڑا، ونجا نبیہ ومعہ، موسیٰ علیہ السلام کو اور انہا دے ساتھیاں کو نجات بخشی۔ وعیسیٰ علیہ السلام دلالتہ الکلمۃ الجمجمہ، عیسیٰ علیہ السلام دا معجزہ ہے دم فرماونا، وَأَحْيَا الْمَوْتَى وَأَبْرَأَ الْأَعْمَى وَالْأَبْرَسِ، انہاں دم کی تے برس دے مریضاں کو شفا بخشی، اندھیاں کو اکھاں نتیاں، مردیاں کو زندہ کیتا۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حبیب ہر نبی کل معجزہ ہے، اے تیرا صحیح قول۔ فرمائے نے ابراہیم علیہ السلام دا معجزہ چکھے کو گلزار کرنا،
नूह अलैहि सलाम दा मौजज़ा तूफान विच कश्ती दा तैरावना, इब्राहीम अलैहि सलाम दा मौजज़ा चिखे को गुलजार करना, इस्माईल अलैहि सलाम दा मौजज़ा छुरी तल्लो जिंदा उठना, मूसा अलैहि सलाम दा मौजज़ा असा दरिया ते मार के रस्ते घिरने, असा को सट के अजदहा बनावना, ईसा अलैहि सलाम दा मौजज़ा मुर्दियां को उठा खड़ावना, यूनुस अलैहि सलाम दा मौजज़ा मछली दे पेट चो जिंदा बाहर आवना, और फरमाया दाऊद अलैहि सलाम दा मौजज़ा पखियां नाल कलाम करना, सुलेमान अलैहि सलाम दा मौजज़ा हवा को मुसखर करना, फरमाया खत्म नबूवत दा ताज पाके हुण असां आ चुके हैं, फरमाया इमामत अंबिया दी ये शरफ साडा है। आपने फरमाया हबीब इब्ने मालिक हुण असां तेरे सामने मौजूद है, या हबीब व मा ततलुब, ए हबीब हुण तू मुतालबा कर, ते तमाम अंबिया दे मौजज़ात को पढ़े। आपने फरमाया हुण तू मंगदा, तू क्या चाहना है, सारे नबियां दे मौजज़े इकट्ठे दिखावा या हिक हिक करके अंज अंज दिखावा, तो मंगदा मोहम्मद मुस्तफा दिखेंदा होवे। नारे तकबीर, नारे रिसालत, नारे खिलाफत, नारे हैदरी, लजपाल लजपाल, पीर सिवाग, उलमाए अहले सुन्नत। अल्लाह ताला ने वही भेज दी है, वसयुक़द्दिमु अलैका हबीब के सोना अन करीब तोरे कोलो हबीब पहुंचण वाला है, तोरे कोलो आसी माहू बिंतुन, उन्दे नाल उन्दी हिक बीमार धी होसी, खालका अल्लाह ताला बिला यदैन वला रिजलैन वला तस्मा वला तबसुर, उन्दे नाल जी थी होसी जिंदे ना हाथ हिन ना पैर हिन, ना ओ सुनदी है ना देखदी है, तमाम सलाहियत तो माजूर, कुल्लुहुम माजूर बेटी नाल होसी। अल्लाह फरमाए सोना उन्हें नाल 20,000 बंदा तलवार चाह के वदा होसी, उन्हें तलवार देख के रुस नहीं मनना, फरमाया बीमार धी को नाल घिरना सी, किसी को कुछ देवन वास्ते उनका मजहब नहीं देखना, तुसा दुआ दे हाथ चावने, मैं मालिक शिफा अता फरमासा। सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जिस वक्त निगाह फरमाई हबीब दो, फरमाए ने या हबीब मा ततलुब, दस तू क्या चाहना है, सारे अंबिया दे मौजज़े इकट्ठे दिखावा या अंज अंज करके हिक हिक करके दिखावा। वहां के सोना मेरा मुतालबा है हिन गरबत शम्स, अजल सिज लह बने ते आमन वाली रात सख्त अंधेरी होवे, कोई सितारा आसमान ते न चमके, आमन वाली रात 14वीं दा चंद चमकना है, ओ आधाई रात अंधेरी होवे, फिर तुसा जबले अभी कुबैस ते कदम रखो, फनादल कमर वला चंद को सड्डो, ओ इवें आवे जिवें 5वीं रात दा चंद होंदा है, जिले वो आ वने फिर वो को हुक्म करो इस्तदिर वस्तकमिल के चंद तो हुण पूरा थी वन, अगर फरमावे ना वस्तकमिल के पूरा थी वन तो वल चंद 14वीं दा थिया वने, नहीं फरमाया वस्तदिर, पहले उको आखो के अपने सारे दौर मुकम्मल करके पूरा थी वे, यानी 5वीं रात दा लाहवे सारे सामने 6वीं रात दा हो वने, वल 7वीं रात दा हो वने, वल 8वीं रात दा हो वने, फिर 9वीं रात दा हो वने, तरतीब वार जरन 14वीं रात दा चंद थी वे, एक वला आखो उरकुद इला समाई रिकदन, ऐस्ता ऐस्ता आसमान ते चढ़ वने, जिले आसमान ते पहुंचे फिर एक फरमाओ के वला लाहे आवे, सुम्मा अंजिल हत्ता तकिफ बिबाबिल काबा, ए लाहे आवे मैं एक काबे दे दरवाजे ते चमकदा होया देखा, फकुल लहू तिफ अशवातन, जिले दरे काबा ते चमके वला एक आखो काबे दे 7 चक्कर लावे, चक्कर मुकम्मल करे, वता मुरहु अन यसजुदा, फिर एक हुक्म फरमाओ कि अल्लाह को सजदा करे, सजदा करन तो बाद को अपनी तरफ सड्डो, फिर जिले तुआरे कोल आ खड़े फरमाया तुआरे नाल गुफ्तगू करे, बिलिसानिन तालकिन फसीहिन अरबिय्यिन मुबीनिन, उस गुफ्तगू फसीह अरबी जबान तुआरे नाल गुफ्तगू करे, लफ्ज़ा को समझ आवे इंसानी जबान बोले और साफ अरबी जबान होवे, वला युश्किलु अलैना, और उस जबान सा को समझने कोई मुश्किल न थी वे, असा बासानी को समझ सकूं कि क्या खड़ा है, और उस कलाम दे अंदर तुआरे उते सलाम भेजे और सलाम दे अंदर तो को रसूल आखे।
تو آپ کو سلام کرن تو بعد پھر تورے گرد چکر لاوے، تورے گرد گھومے، آدھے میں کو پرے پرے نہیں دیکھنا چاہتا، جلے گھومے یہ تورے ایویں بالکل نزدیک نزدیک آوے۔ گھومن تو بعد فینشق نصفین ولا ایک بھن بھی واہ دو حصے ہیں، ہاتھ نہیں لاؤنا، اشارے نال بھننا ہے، جلے ترٹ ونجے نصف الى المشرق و نصف الى المغرب، ایک حصہ مشرقی چھوے ایک حصہ مغربی چھوے، ولا میں دیکھا یہ ترٹا ہویا چند جڑ ونجے، جڑ کے آسمان تے چڑھ ونجے، اگر یہ آسمان تے چڑھ گیا ول میں کلمہ پڑھسا۔ میں سمجھی بیٹھا کہ تقریر بھی آپ کرو اور سبحان اللہ یہ آپ آگا۔ فرمایا اگر یہ چڑھ گیا آسمان تے ول میں کلمہ پڑھسا، تے کلمہ پڑھن تو بعد پھر میں اگلا میرے دل وچ ایک سوال ہے، اس دا جواب بعد ہی چھوسی، چونکہ گھروں ٹرن ویلے اپنی بیمار دھی کو جلے سرخ ڈاچی تے بلہامر دا حکم کیتا، ان والے آگ کے آیا ہے، اگر نبی ہویا تا بھیک منگساں، اگر جادوگر ہویا تے میں سوال نہیں کرنا۔ ہن جس وقت منزل آ گئی ہے، ہن آدھے اگر چل چڑھ گیا آسمان تے میں کلمہ پڑھساں ول دل والے سوال دا مسئلہ ہو سی، نہیں تے خیرات نہیں گھننا چاہتا ہا جب تک تسلی نہ ہستی نہیں۔ سرور انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، حبیب رات تھی سی ول اندھیرا چھاوے سی ول ستارے چھپ ویسن ول چند لک ویسی ول میں جبل ابی قبیس سے آساں ول میں سڈ مریساں ولا چند لاسی پھر چند چڑسی دوجی بار آسی کعبے دے در تے چمکسی کعبے دے گرد چکر لے سی پھر ساری طرف آسی سارے نال ہم کلام ہو سی ولس چند کو بھن چھڑے سوں ول بنے ہوئے چند کو جڑے سوں جوڑ کے آسمان تے چڑھے سوں ولا تو دل والی گال نسے سے کلمہ پڑھن تو بعد فرمایا اتنی دیر تک کسی دکھی دے دکھ اسم برداشت نہ کریں دے کسی دا درد اتنا نہ سان دے فرمایا تو آہ دے کہ رات تھی سی ول میں بھیک منگسا فرمایا تو تے جنن سوال کرے سے تو تے جنلے کلمہ پڑھ سے تے کو تے جنلے روشنی میسر آسی لیکن اتنی دیر کسی دا دکھ اسم برداشت نہ کریں دے فرمایا تیرے نال ایک بیمار بیٹی ہے جے کو سرخ ڈاچی تے سوار کر کے تو اپنے خیمے جتھا ٹکائی بیٹھے تو آدھے اگر چند چڑھ گیا تو ول میں اپنی قسمت دے پرزے جڑوے ساں فرمایا تیرے ارادے تباد دہن لیکن اتنی دیر اسا کسی دا دکھ نہ سان دے کسی دا دکھ دور کرن واسطے اسا انہا دا مذہب نہ پوچھتے رہ دے فرمایا اسا دعا دے ہاتھ پہ اٹھے دے اللہ تیری بیٹی کو شفا بھی آتا فرمائے دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری لجپال پیر سواگ تاجدار ختم نبوت سبحان اللہ گھر پہنچے ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ وہی راکعۃ ساجدۃ رکوع سجود چھن احمرت عیناہا من شدت البکائی رو رو کے اکھاں سرخ تھی چکیا ہن والدموع قد بلت الارض اور ہنجوں زمین تے رواں دواں ہن آنسوں زمین تے وہندیاں ودیاں ہن اور رکوع و سجود دی کیفیت ہے کہ رو رو کے اکھاں سج گیا ہن اکھاں سرخ ہو چکیا ہن سرکار نے فرمایا اتظنینا یا خدیجہ ان اللہ یخلف وعدہ تو کیا گمان کرے نہیں ہے اللہ سارے نال وعدہ خلافی کرے سی سر اٹھا کے عرض کی تھی سونے دا سلطان اے تے کوئی خطرہ نہیں کہ وعدہ خلافی تھی سی پر تونے نال سارا پیار جو ہے میں اس وجہ تو ذرا موجی تھی گئی ہم سرکار نے فرمایا کہ ہونے میرے کل جبریل آئے اور جبریل امین علیہ السلام نے اللہ تعالیٰ دا پیغام بھیجائے جبریل علیہ السلام نے ان کے عرض کی تھی کہ اللہ تعالیٰ یقریوک السلام اللہ تعالیٰ تے سلام بھیجائے وَيَقُولُ لَكْ سلام تو بعد اللہ تعالیٰ نے حکم فرمائے اے میرا حبیب لقد امرت القمر لک بالطاعت ما سألک القوم عنہ اللہ تعالیٰ نے فرمایا میں چند کو حکم دیتا ہے میں چند کو ارشاد فرمایا ہے میں چند کو حکم دیتا ہے تواری غلامی کرن دا فرمایا کنن حکم دیتا ہم قبل ان اخلق اباک آدم علیہ السلام بی عام آدم علیہ السلام دی تخلیق تو 2000 سال پہلے میں چند کو آکھا ہے ایک وقت آسی میرا حبیب آسی ختم نبوت دا تاج سجا کے اور جبل ابی قبیس تے قدم رکھ سی میرا
محبوب جنن فرش زمین تے آکے قدم رکھ کے تے کوئی اشارہ کرے اور رات آ بنجے اللہ فرمائے میں چند کو حکم دیتا ہی کہ سونا آدم علیہ السلام دی تخلیق تو 9000 سال پہلے آکا ہم میرا محبوب دھرتی تے قدم رکھ سی جیلے اشارہ کرے جن تے سونے محمد دی انگلی دا اشارہ ہوئے وہ نہیں ہو بنجے او آکھیں ترٹ ونج تو ترٹ ونجے او آکھیں جڑ ونج تو جڑ ونجے حاضرین گرامی قدر رات ہو گئی سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم آ گئے سلطان انبیاء کریم آقا علیہ السلام نے آسمان دے چند تو اشارہ کرن تو پہلے دعا فرمائی اندھیرا چھا گیا ولا اشارہ کی طرح آسمان دا چند لہ آئے پنجویں رات دا چند ہے سونے فرمایا ہن پورا تھی بن آہستہ آہستہ 14ویں رات دا ہو گئے فرمائے نے ولا آسمان تے چڑھ بن آسمان تے چڑھ گئے ولا فرمائے نے ولا لہیا تے کو کعبے دے دروازے تے چمک دا ہویا دیکھو چند کعبے دے دروازے تے چمک دا کھڑا ہے سونے فرمائے طیف اشواتن چکر لا چند کعبے دے گرد گھوم ہے ول سونے فرمائے ہم ساڑو آ قریب آکے فصیح عربی زبان جاکے سی السلام علیکہ یا رسول اللہ سرکار نے فرمایا وعلیکہ السلام ایوہ القمر چند تیرے ہوتے سلام ہوئے سونے فرمایا تے کوئی اجازت ہے تو سارے گرد چکر لا سکتے ہیں محمد بن زیاد البکری لکھ دن جلد سرکار دے گرد میں چکر لائے نا تے منظر کشی فرمائن کہ حالت کیا ہے آسمان دا وڈا چند مختصر ہو کے اللہ علا کل شیئن قدیر ہے اس دے حکم نال مختصر ہو کے سمٹ کے سرکار دے قریب آئے ادن کتنا نیڑے ہے یدخلو من جیبہی ویخرجو من زیلہی اصلے دیا سے کہیں والے انو چمک دا ہے کہیں والے انو چمک دا ہے اگلے لفظ بہت قابل توجہ ہے آدن کے میری ٹھیک چند کتنا نیڑے آ گیا ہے سن سو ہاں ٹھر سی میرا اپنا ایمان تازہ ہوئے جس گالتے مولوی دا ہاں ٹھر ونجے جاگ دے بیٹھے ہوئے جی سرکار دے نیڑے ہو گئے صحابہ کرام کیا آدم ہے کہ کتنا نیڑے ہو گئے فرمایا سب محسوس کیتا ہے یدخلوہ منکم ہل ایمن ویخرجوہ منکم ہل ایسر اسا دے دیا سرکار دے ایک ہی سے جو وردہ پہ ایک ہی سے جو نکل دا پہ آدم دیکھن والے کوئی میں محسوس ہو دائی کہیں ویلے سرکار دے اس کھی سے ہی چون کہیں ویلے سرکار دے اس کھی سے ہی چون چند کو اسا چمکدہ ہویا رہتا ہے معلوم ہوں دے جیب خرچہ جے کوئی چاہیدہ ہوئے فیض یافتہ ہو کے آسمان دے چند عشق مصطفیٰ ترٹ گئے دو حصے ہوئے ایک حصہ مشرقی چھائی ایک حصہ مغربی چھائی اور پھر اسی انگشت مبارک دے اشارے نال ترٹے ہوئے چند کو جوڑ دیتے نے نور ہی نور نال ترٹ گئے نور ہی نور نال ہی جڑ گئے نور دی ایک شعاع نے چند تے ضرب ماری چند ترٹ گیا اور نور دی ہی شعاع نے ایک روشنی فراہم کی تھی ترٹا ہویا چند بغیر کسی لکیر دے جڑ گیا اور پھر حکم فرمائے آسمان سے چڑھون فرمایا اللہ سج کو لہا چھوڑے محمد ولا چھوڑے دے وہ چند بڑا چھوڑے اے بھن چھوڑے دے اللہ ایک کیا جب ماجرہ ہے فرمایا میرے تے میرے محبوب دا معاملہ ہے قدرت نے حبیب کو شانیوں بخشیے چاہے تے چند جوڑے بیٹھا چاہے تے سج بلاوے بیٹھا قسمت دے پرزے امت دے جوڑنا ان سونے واسطے کوئی مشکل
حاضرین گرامی قدر آسمان دے چند کجرن آسمان تے بھیجے نے حاضرین ابو جہل کھڑا دا ان ھذا لسحر عظیم اے تے بڑا جادو ہے حبیب یمنی آہدہ کھڑا واللہ ما ھذا سحر انما ہی آیت کبری یہ کوئی جادو نہیں اے تے بہت بڑی نشانی ہے صحابہ کرام اور بنو ہاشم دے سردار اگھودن میرے سونے نبی دے ہتھن کو بہت ساری تیرے اللہ تعالیٰ نے جبریل امین کو بھیجا ہے جا میرے حبیب کو ان کے پیغام نے وعزتی وجلالی وارتفاعی وعلو مکانتی میں رب ہو کے اپنی عزت اپنے جلال اپنے بلند رتبے اور اعلیٰ مقام دی قسم یاد فرما کے پیاہدہ اے میرا حبیب تیرے دربار دے اندر اس حبیب دا سوال چھوٹا ہے تیرے رتبے بلند ہن ایتے اتنی گال کیتے کہ چند لہا رہو تو سا چند لہا رہتے آج اگر سورج دی گال کریں دا ستاریاں دی گال کریں دا سجار گانے فلکی دی گال کریں دا کہکشاواں دی گال کریں دا نظام شمسی دی گال کریں دا نظام شمسی جیسے کئی نظامہ دی گال کریں دا میں خالق کل ہو کے بیاہدہ میں علا کل شئین قدیر ذاتا تیری عزت دی خاطر ایک چاند تک کیا شئے ہے میں سارا آسمان لہا کے تیری عزت خاطر آج زمین کو ہی آسمان بڑھا دینا فرمایا سونا اگر سوال کر دینا اسا اج زمین کو ہی آسمان بڑھا دینا لیکن یہ گال صرف فرضی نہیں ایک نہیں ایسا ضرور آسی کہ امت آسمان تے چڑھ سی جاگ دے بیٹھے ہو پہلے آسمان تے ولا دوجے آسمان تے ولا تریجے آسمان تے ول چوتھے آسمان تے ول ستویں آسمان تے امت چڑھوے سی 7 آسمانہ تو پار جنت کھڑی ہے عند صدرت المنتہا عندہا جنت المأوہ 7 آسمان پار کر کے امت جنت دے دروازے تے پہنچ سی رضوان دروازے تے کھڑا ہو سی آکسی آخری نبی دی امت اے بڑائی ہی تواری خاطر ہے اگر یہ سوال کر لینا اسا آسمان کو ہی آج زمین بنا لینا زمین کو آسمان کر دینے حاضرین گرامی قدر اس سونے دے شانہ ہی جدا ہے رتبے ہی جدا ہے مقام ہی جدا ہے میں ایک روایت عرض کر کے اجازت چاہتا چونکہ میں اشارہ تو نہیں ہویا لیکن اشارے والے باہر دی عادت ہے نا جی سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کو فرمایا عائشہ آج سارے نال کوئی گال کرنی کچھ پوچھنا چاہ پوچھ کے عرض کیتے سرکار اسے کریں پوچھن دے ارادے نہیں کیتے سوالان دے جواب پہلے ہی مل وینن تو میں تے کدی سوچا نہیں ہا کہ میں سرکار کو لو کیا پوچھ سا اجازت ہوئے میں اپنے ابے کن پوچھا ہوں معلوم ہوئے مرشد جو اجازت دے وے تے سوالاں تے جوڑ نہیں ونی گا ڈا آندہ ہوئے تا ٹھیک نہیں تا جے کو ڈا آندہ ہوئے اکن پوچھ کے نہیں دے ماشاءاللہ ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اپنے ابا حضور امت دے مرشد میں تو کو آدھا نہیں سارے ایک دوست نات خان اور جلے مجمع کو چوپ دیکھن نا وہ گال کریں نا میں وہ گال سنے نا پیا ایک آکھر نہ سمجھائے وہ پیچھے مجمع کو آدھن جڑے گھر بولے دے رانے وہ اتھا بولو سبحان اللہ فرماؤ جی ہوں فرمائے نے پہنچ گیا حضرت ابو بکر صدیق اخلص فی الاسلام مخلص فی الاسلام عاشق رسول آپ دی خدمت بارگاہ دے اندر عرض کی تھی ابا حضور سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم کو کچھ پوچھنا ہوئے تا کیا عرض کی تا بنے آپ نے فرمایا عائشہ اگر کریم آقا نے خود ہی موقع دیتا ہے
تے ہاتھ جوڑ کے اتنا پوچھ گنا ہے کہ معراج والی رات تو آکو جو مالک عرشاں تے یاد کیتا ہے اللہ تو کو کیا آکھیا ہے؟ رب سونے تو کو کیا آکھیا ہے؟ آپ نے فرمایا عائشہ جی میں جنے دا قد وڈے ہی میں سوال بھی وڈے کرنا ہے. حضور دی امت جنے تا بہن پر ابو بکر جیسا جنا کوئی نہیں. رضی اللہ تعالیٰ عنہ. سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عائشہ ایک گال تا اسرار ہی چھے لیکن ایک راز ایسا ہے میں کھولنا چاہنا. سنے فرمایا کہ اللہ میں کو عرش نے فرمایا ہی لا مکان فرمائے میرا حبیب جائے لوگاں کو معاف کر دیتا میں وہ کو معاف کر دے سا. فرمایا اللہ نے فرمایا جائے لوگاں کو معاف کر دیتا میں وہ کو معاف کر دے سا. واپس واللہ ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خوش تھی کہ حاضر تھے یہاں اور اپنے ابا حضور دے بارگاہ آپ نے ارشاد فرمایا اور بابے کو عرض کیتا کہ سونے آقا مولا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اللہ نے ما ورائے عرش کلام اچھے فرمایا ہی جائے لوگاں کو معاف کر دیتا میں اللہ کو معاف کر دے سا. حضرت ابو بکر صدیق دی دھار نکل گئی رو پے. ام المومنین عرض کیتا سرکار اس دے وچ تے خوشی دی گال ہے بخشش دی گال ہے تو سے کیوں رو پے ہو؟ فرمائے نے اس دا معکوس مطلب ہے کہ جائے میرے بندیاں کو معاف نہ کی تھا میں او کو معاف نہ کرے سا. فرمایا اس دا معکوس مطلب تا ہے 190 بندہ تا معاف نہیں کریں دا 10 بندے ہن جڑے لوگاں کو معاف کر دیں دن تو سر لوگاں کو معاف کرو اللہ تو آپ کو معاف کرنے سے. تقریر بھی ہو گئی تبلیغ بھی ہو گئی. نہ تقریر مقصود ہے نہ تبلیغ مقصود ہے اس بارگاہ چو فیض دا حاصل کرنا مقصود ہے. شہنشاہ ولایت بخت والے لوگاں دا سلطان شان والے دا پیر حضرت قبلہ خواجہ غلام حسن سواگ رحمت اللہ تعالی علیہ آپ دے مزار پر انوار تے حاضری اسا ساریاں دی حاضری کو مالک و مولا قبول فرماوے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بارک